مسلمانوں مردیاں کافری اساڑے وچ لوگ پیدا کر دیتے گئے. میں خبردار کرنا چاہنا غور نال میریاں گلاں چاند سن کے دل و دماغ اچ بٹھا ہوئے روایتی تقریر نہ ہوشی. مسلمانوں تیار ہو جاؤ. دے دے پیو عالم کفر ہر لحاظ نال نبی دے غلاماں نوں مٹاونا چاہندا ہے. مشن مصطفیٰ مٹاونا چاہندا ہے. اوے محمدیو اٹھو مصطفیٰ دے مشن نوں بچاون واسطے تل جاؤ. آج سوچن دی ضرورت ہے. ساریاں نسلاں کس واسطے، سارا مال کس واسطے، ساریاں جاناں کس واسطے، سارا وقت کس واسطے. حضور دے مشن دے پرخچے اڑاون واسطے تیار ہیں. تے امت مسلمہ سمجھاوے سو جاوے. اے میں مدینہ پاک چھوڑ کے کلیا 4 نمازاں پڑھیاں حضور دے در تے واپس کیوں دوڑاں؟ میرے سامنے بھی اولیاء اللہ دا نقشہ موجود ہے. سرکار گولڑا حجاز مقدس چھوڑ کے حضور دے دشمنہ دی سرکوبی واسطے برے صغیرے چاہے اور اتیائے نا تے مردے آقا تفسیر لکھ میرے علی شاہ تے میں بھی لکھ ساں. فرمایا مشینہ چلاون دی لوڑ کوئی نہیں، دے میدان چاہ نبی دا شہزادہ تیرا انتظار بیٹھا کر دے. نال جامن والا نے ایک جملہ کہ 3 دہاڑے لاہور دی سرزمین تے نبی دے شہزادے انتظار فرمایا. مرزا میدان اس نہ آیا تے فرمایا مردن جا کے دس دے اللہ دے نبی دے یو جے غلام موجود ہیں، اشارہ کریں تے کلم خود بخود لکھنا شروع کر دے سی. پھر میں وفد آ گئے، کوئی اندھا منگاؤ کوئی لنگڑا منگاؤ. میں بھی دعا کردہ، میرے علی شاہ بھی من دعا کرے. فرمایا اللہ دے نبی دے شہزادے نے چیلنج بھی قبول ہے، پر مرزن جا کے 10 دیوائے اللہ دے نبی دے جے غلام موجود ہیں. اندھا تا اندھا رہا، اشارہ کیتا تے مردے بھی قبرہ جو کھڑے ہو ویسے. مسلمانوں سر کو بھی کی تھیے. کیوں؟ حضور فرمائنے نا سرکار گوڑ اللہ دے نبی دے ختم نبود دے تحفظ واسطے کوئی کام کرے سو اللہ دے محبوب دا دست ایک دست دوارے پشت پناہی کرے سی.